جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں ایدے اوکھاں کٹن نہ آویں جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں ایدے اوکھاں کٹن نہ آویں مک گئے نروار پرانیاں ویاں نویں سریوں پٹن نہ آویں سوداگر سمر منافعاں دا ادوں گھاٹے وٹن نہ آویں میرا جیندیاں جدن حیا نو کیتا پھول قبر تے سٹن نہ آویں مہربانی میرا جیندیاں جدن حیا نو کیتا پھول قبر تے سٹن نہ آویں مہربانی جی مار فراز کانواں صاحب نواب صدام حسین چشکانہ صاحب یہ آج دا پروگرام دا میں بانیاں میرے اپنے بچیاں دا خوشی دا سلسلہ ہے میں شکر گزار ہاں خان مختار خان بلوچ صاحب دا جناب مشہور زمانہ شاعر ناصر علی طائب صاحب دا شاید محمود عاقب ستیانی صاحب دا تے باقی تمام شعراء کرام دا تے مہمانان معزز دا بڑے شوق تو سمر ٹھہا سترا کے دے بدھے سنگت دے ایرے یادن توئے شوق تو سمر ٹھہا سترا کے بدھے سنگت دے ایرے یادن خان صاحب موڑ ایک او وقت آیا جو میں جتھو جتھو لگھنا کاج رکھنے تو چیرتائیں پیرے یاد پہلے تا بڑے شوق تو سمر ٹھہا سترا کے مورتی صدا جو ہکو جائیاں سلیانیاں نارا دیوئیاں لیکن وقت ہو گیا جو تو شوق تو سمر ٹھہا سترا کے بدھے سنگت دے ایرے یادن جدہ ایرے باج گئے موڑ ایک ویلا ہو بھی آیا جو میں جتھو جتھو لگنا کاج رکھنے تو چیرتائیں پیرے یادن یہ وقت گزردہ ریا مڑ چار دے بھی آئے جو زلفان دے ہاں تے لیٹ دے وطنے او نانگ اپیرے یادن زلفان دے ہاں تے لیٹ دے وطنے او نانگ اپیرے یادن اے بہت وگڑے ہوئے نو تیریاں بائیں دے اجے تائیں بھی دیرے یادن بہت شکریہ بہت وگڑے ہوئے نو تیریاں بائیں دے اجے تائیں بھی دیرے یادن کہ ہون تباہ غیر دی نپیئی تے میرا اپنا ہو کے آکے میرے لوے کہ تیری زندگی ہوئی باہ غیر دی نپیئی تے میرا اپنا ہو کے یہ دکھن دل مجروح اوے میرا غلط گویڑا نیپ ویسین ڈانگ تو ہیں بھائی والدی لوچ بہت شکریہ مار حاکم کاما صاحب مار شوکت کاما صاحب میرا غلط گویڑا نیپ ویسین ڈانگ تو ہیں بھائی والدی لوچ آندھائے تو کے فرقے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح او بھی اپنے ہن جنہ ساتھ چھڑے آئی دھکا دے کے یوسف کھوئے او بھی اپنے ہن او بھی اپنے ہن جنہ ساتھ چھڑے آئی دھکا دے کے یوسف کھوئے تو میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے مہربانی جی مار ذوالفقار کاما صاحب میرے دل مجبور دے تاج محل دی وے وسنیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے تو اپنے مستقبل دے نقشے نویں لکھ رہے ہیں جڑا چھوڑ گیا ہے تے ہوئے واقف کل کمزوریاں تو نزدیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے ہون واقعی لوڑ دے کچھ نہ سے تو ٹھیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے ہون واقعی لوڑ دے کچھ نہ سے تو جی میرے دل اکبر سلیانہ صاحب صحیح میرے دل مجبور دے تاج محل دی وسڑیک رہے ہیں جڑا چھوڑ گیا ہے تو اپنے مستقبل دے نقشے نویں لکھ رہے ہیں جڑا چھوڑ گیا ہے
اور ہوئے واقف کول کمزوریاں تو اچھا ہوئے واقف کول کمزوریاں تو نزدیک رہے جڑا چھوڑ گیا ہے ہون واقعی لوڑ دے کچھ نہ سے تو ٹھیک رہے جڑا چھوڑ گیا ہے مار محمد زمان جگروں کاما صاحب دی فرمائش دوبارہ جی کے با غیر دی نپی تے میرا اپنا ہو کے یہ دکھن دل مجروح میرا غلط گویڑا نے بھوئی سین ڈانگ تو ہے بھائی وال دے لو کہ فرق جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح چو بھی اپنے ہن جنہ ساتھ چھڑے آئی دھکا دے کے یوسف کھوئے چو کنڈو لانیا کانڈتے ایک بھی نو تے او دی کانڈتے دھرتیاں ہویاں بسم اللہ جی کنڈو لانیا کانڈتے ایک بھی نو تے او دی کانڈتے دھرتیاں ہویاں کئی مرا سہی جھاٹے چ بھول وائنا گلاں تانتے ورتیاں ہویاں اور چیئے چاڑ ناج کل سے دھانتے ہینی سنگتاں شرطیاں ہویاں پلے سمار چھڑیں دیاں کچھ بھی نو پری موے تو پرتیاں یہ مار فراز کاما سے باندے پلے سمار چھڑیں دیاں کچھ بھی نو پری بوئے تو پرتیاں ہویاں بھائی جان اپنا پات پیچ بکھامنا ہویا کئی نو گار یہ حال ہے اپنا پات پیچ بکھامنا ہویا کئی نو گار یہ حال ہے جو بیلی منہ متھے لگون گناہ سمجھیندا ہے کائی دشمن چال گیا چالے جناب قبلہ ادریس شاہ صاحب بیلی منہ متھے لگون گناہ سمجھیندا ہے کائی دشمن چل گئی چالے آندھے کدی ہاں صحیح لیکن ہون کوئی نہیں کیویں آکھاں ہون بھائی والے جاگی ذرا آندھے کدی ہاں صحیح لیکن ہون کوئی نہیں کیویں آکھاں ہون بھائی والے جو ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندا ہے میرے سیرواٹ ویریاں نالے ہر جشن تے نہیں ہر مشن تے ہوندہ ہے میرے سیرواٹ ویریاں نالے دلہ آنا ہے جیڑیاں بندیاں بارے جو آئے کدی نے جاتیاں پاوین ان سن کے نہ سنو سائیں کے نہ سنو دلہ آنا ہے جیڑیاں بندیاں بارے جو آئے کدی نے جاتیاں پاویں اور لتھے بھرے تیریاں ستران دے آوے کون جنازے چاہ دلہ نہ جیڑیاں بندیاں بارے جو آئے کدی نے جاتیاں پاویں نات لتھے بھرے تیریاں ستران دے آوے کون جنازے آوے کون جنازے چاوین نات تیرا مطلب جو شربت قاتل نو ہر دورے چ لوگ پیواں نہیں یار دلہ نہ جیڑیاں بندیاں بارے جو آئے کدی نے جھاتیاں پاوین وہ لتھے بھرے تیریاں صدران دے آوے کون جنازے چاوین نات تیرا مطلب ہے جو شربت قاتل نو ہر دورے چ لوگ پیوانے جیڑے آپ ڈنگوریاں سیرے چ مارے نہ آئے کدی نو مل مالا بہت شکریہ جی جیڑے آپ ڈنگوریاں سیرے چ مارے نہ آئے کدی نو مل مالا میں جس بشر نو بخت دا عرش وکھایا ہے کالاپ دعائیں دے دے کے جس بشر نو بخت دا عرش وکھایا ہے میں آپ دعائیں دے دے کے اے بد نظراں تو کاج نوٹ کے رکھیا ہے جنوں سمار پناہی دے دے کے مار ابو بکر کاواں صاحب اندے بد نظراں تو کاج نوٹ کے رکھیا ہے جنوں سمار پناہی دے دے کے اور جنوں اپنے دل وچ تھک پئے ہیں ونو ون دیاں جائیں دے دے کے اے پریشان ہے او بندہ تھکدا ہی نہیں بے جرم سزائیں دے دے کے ہن جی چپ کر کے جھل توئے سی نہیں کرنی حال چپ دا تیر ہڑیندا ہے
چپ کر کے جھل باس آخری ایک یا دو شعر آنڈا چپ کر کے جھل توئے سی نہیں کرنی مہربانی جی مار ظفر اقبال ڈاب صاحب جناب مار اسلم کاما صاحب چپ کر کے جھل توئے سی نہیں کرنی ہر چپ دا تیر ہڑے دا جی حاجی رحمت اللہ کاما صاحب پریشان نہ ہو جو سامن ہویا آج بدلن کتنے دہیں دے یار اتھے نہیں وسیا اندے وس پیا ہو سی لڑے اندے نہ اکثر می دے پریشان نہ ہو جو سامن ہویا آج بدلن کتنے دہیں دے اتھے نہیں وسیا اندے وس پیا ہو سی لڑے اندے نہ اکثر می دے اور میرا سمر نہ دل دے آنکھیں لگ محتاج نہ ہو اس شین دے بھلے دیگر نیت مرجھا ویندر میرے وانگو پاتر شری دے ہون چپ کر کے جھل تو سی نہیں کرنی ہر چپ دا تیر ہڑیندا ہے او میں تا لڑیا وینا پچھو کوئی نہ آوے ہر لڑدا نہیں چپ کر کے جھل تو سی نہیں کرنی ہر چپ دا نیر ہڑیندا ہے بس بھائی جان چپ کر کے کیویں ہے تو سمار چڑھا لیا شوق دیا ادھے رل گیا پھردے سانگے چھے وائی تے کئی جرنیل مری گئے نہیں غسڑاں دی چھڑی ہوئی جنگے چھے لا غرس جو ہریا رنگ دی بازی تو پرتی خود بدرنگ چھے بھنیا پئی کھیڑ ویراگاں دی ہون جنگ نہ اگلے ہون جنگ نہ اگلے رنگ چھے اور میں تاج محل نو کی کرنا ہے شالا بھاگ جگا کے آویں لائیں بے شک اپنی لوڑاں تے جیڑے لال کما کے آویں اے لام اجاڑ کے سماراں ٹریا او لام وسا کے آویں تے سموڑ پردیش چوہیرے اٹھ جدان لدا کے آویں چپ کر کے جھل تو سی نہیں کرنی ہر چپ دا تیر ہڑیندا ہے بڑا میں تو لڑیا جانا پچھو کوئی نہ آوے ہر لڑدا نیر ہڑیندا ہے خان جی میرے بہت کمزور دی ریاست دا صاحب جاگیر ہڑیندا ہے میرے دو ہاتھان میں بھی لڑ پواں پر سمر ضمیر ہڑیندا میرے دو ہاتھان میں بھی لڑ پواں پار سمر ضمیر جی مار بھنگسی کاما صاحب مار ذوالفقار کاما صاحب میرے دو ہاتھان میں بھی لڑ پواں پار سمر ضمیر ہڑیندا ہے جناب دور حاضر دے بہت بہترین شاعر جناب مار خان مختار خان بلوچ صاحب دے حکم تے رٹھے ودے نی مالک مرضیاں دے مرضیاں دے ٹھلی دیگر ڈھی کن سو گئی مہربانی جی مار شوکت کاما صاحب اندھے رٹھے ودے نی مالک مرضیاں دے ٹھلی دیگر ڈھی کن سو گئی ہائی کملی سمار ہڑین دیاں چو ڈٹھو آنکھ روان تے دو گئی مسے مار کے کوڑ تے لالے چلائیوں میں تا اکھ آٹھ پار کھلو گئی جو متھے لگ پیا سجن منا لینا ہے ایڈا تھا لائے ہاتھ نہیں ہو مہربانی جی جناب جی ایڈا تھا لائے ہاتھ نہیں ہو گئی اسی آپ پہ پھپڑے نواب صدام حسین چچکانا سیال صاحب دا حکم جی اسی خان صاحب آندے آپ پہ پھپڑے تو بات آپ پہ سوک گئے جی نرود احمد جماعتی صاحب مار خوشی محمد کاما صاحب اسی آپ پہ پھپڑے تو بات آپ پہ سوک گئے جیویں بیلچ بوٹے لئی دے کوئی نہیں نہ لیندہ آپ پہ پھپڑ دے نہیں جی یار اسی آپ پہ پھپڑے تو بات آپ پہ سوک گئے جیویں بیلچ بوٹے لئی دے اور سکے چل دن دل دیا ریاستاں تے تیری آج کل آنکھ سرمائی دے
سکے چل دن دل دیا ریاستہ تے تیری آج کل آنکھ سرمئی دے اور ہکو ترکا ہن کائنات لگ دے میرے دل مجبور نشئی دے ساری زندگی سمر ارمان نہ مکے تیری خواب وانگ ترٹ پئی دے ساری زندگی سمر ارمان نہ مکے تیری خواب وانگ ترٹ پئی دے اور میرا نکا بھائی نے حکم ہے کہ گول کیتی ہے زندگی نالے چھڑے آئے گھر تیری خاطر کیتا کی نہیں تجھے کھٹیاں نال کو ہندہ وطیاں کدی کملیاں کیتی سی نہیں بندے پوچھ دین سمار ہن مکدا وینا ہے ونج تیری سنگت پڑی نہیں تیرا بھرم رکھیندہ ہے آنکھ چھڑیندہ ہے مینو تاپ صحت صحیح نہیں تیرا بھرم رکھیندہ ہے آنکھ چھڑیندہ ہے مینو تاپ صحت صحیح نہیں اور جیندے نال حیاتی ساتھ جی رہی ہے ہن کیویں آکھیے او بدلیتا ہے جنہ نال حیاتی ساتھ جی رہی ہے کیویں آکھیے او بدنیتا ہے بھاویں جان کے سال غریباں دی ریا اکھ تو سمار کنڈیتا ہے اور میں بھی اپنی آستہ لہو کٹ کے وہ سمال دی تھار تے پیتا ہے اور جیندے آیا نبزاں موڑ چال پئی ہلکا ہے وین سرا دیو کیتا جیندے آیا نبزاں موڑ چال پئی ہلکا ہے وین سرا دیو کیتا تیرا داروں ہی کوئی نہیں تو کھلنا ہی کر تو کھلنا ہی کوئی نہیں میرے جگر تے زخم کرتیا بے تو دکھدیا رانا جیندیا تائیں نیت نویاں روز ستتیا جی میرے پترے رہے میرا سکا پترے رہے جائے پیسے دے رہے ہیں احسان نہیں کر رہا اندھے تیرا داروں ہی کوئی نہیں تو گھلنا ہی کوئی نہیں میرے جگر دے زخم کھرتیا بے تو دکھ دیا رانا جیندیا تائیں نیت نویاں روز ستتیا اور نپے وقت نو سمارت لیک لوائی نہیں میں علاج پلیندہ وطیا اے تو بھی چھوڑ گیا ہے تیرا حق نہ بندہ جا کملیا مار نو تیرا حق نہیں بندہ جی جی سبحان اللہ جائیں شکل بنایا مہربانی جی بہت شکریہ سبحان اللہ جائیں شکل بنائی تیل جتنا ہی فرق کدوں نہیں میرے بہت ہی پیارے عزیز نواب رانا امان اللہ جو صاحب نے فرمائے صحیح کہ سبحان اللہ جائیں شکل بنائی مہربانی جی شاہ محمد کامہ صاحب سبحان اللہ جائیں شکل بنائی تیل جتنا ہی فرق کدوں نہیں بلکہ اللہ آپ بنائے تو بڑا تیل لا کے بڑے شوق دے نال ٹھہا کے ہوسی مڑ مڑ ویدا آپ مصور زلفان دے کنڈل بنا کے آندھے رخسار تے لائی اس لال سیاہی اتو کجل قدرتی پا کے اکھی سمار بنا کے ہاتھ بھان چھوڑ اس کلم ٹکا کے ہاں سبحان اللہ جائیں شکل بنائی تیل جتنا ہی فرق کدوں نہیں نندے تنجیڑا او لکھ واری کوڑا ہے ڈٹھا سمار شراف دا نو نہیں جے ویکھے مہر دیاں تا موڑ مستیاں ہویاں راندی گھر تے باہر دی سو نہیں گال مک دیئے بیلیا جیون کوڑے بڑے جے تائیں لگدا تو نہیں دکھ سمار سمھل دیاں گال پائے گئے دکھ سمار سمھل دیاں گال پائے گئے اسی جب رنگ روپ بٹا گئے آخری دوڑا سہی دکھ سمار سمھل دیاں گال پائے گئے اسی جب رنگ روپ بٹا گئے کچھ اودرہ وال سفید چکیتے تے کچھ روشے کمر نوا گئے قدرت اللہ جو یا صاحب کچھ اودرہ وال سفید چکیتے تے کچھ روشے کمر نوا گئے ہو ٹیم تو پہنچ ضعیف گیا سے بس چہرے رنگ بدلا گئے
گھڑ بن کے اول جوانی نو افسوس انیند رکھا گئے جی مار محمد خان مرحوم مار دلمیر خان کاواں صاحب جناب مار محمد خان کاواں صاحب دی فرمائش جی کہ چساں بگڑ گئیاں تے تو آپ ونجائیاں تیرے نال سواد نہ رہا میں رچ گیوں حالات دی گردش وچ میرا ذہن آزاد نہ رہا کتھا ڈھٹھیاں تے تینوں راہ لب گئے جداں گھر آباد نہ رہا جداں پر قابل پرواز دے ہوئے نہیں تینوں آلنا یاد نہ رہا نری میں نوں او در کھا نہیں گئی او بھی ہجر دے زخمہ چورو سی ہکے میں نوں او در کھا نہیں گئی کاما برادر ہکے میں نوں او در کھا نہیں گئی او بھی ہجر دے زخمہ چورو سی او بھی کلیاں خاک تے سائیں سائیں کے باؤں اگے تو گھاٹ مغرور ہو سی ہکے میں نوں چاندی صاحب ہکے میں نوں او در کھا نہیں گئی او بھی ہجر دے زخمہ چورو سی او بھی کلیاں خاک تے سائیں سائیں کے باؤں اگے تو گھاٹ مغرور ہو سی اندے بھامے بھرم شرم دی قید دے وچ منہ بولن تو مجبور ہو سی تاوی رات دی چھاں تے لک لک کے راوے دا سمر ضرور مکھاں پتھاں دیاں ہوئیاں جدے توں پیا وینا جدے توں پیا وینا تا سائے دیا سفر کٹاں گئی وسوں بھان نہیں سمار دے وطنہ دی چوکھا ویچ پردیس دے بھان گئی اور تیری شکل تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سانگ پردیس آخر پردیس ہوندا اٹھ ملون غریب دا مانگئی پردیس آخر پردیس ہوندا اٹھ ملون غریب دا مانگئی جی کدی کدی تا سارا ہی میں دا ہونا ہے ہاں اندہ ٹھار چھڑے نہ ڈر نہ جھاکا ترائے ترائے دے میں نال گزار چھڑے میں سمر نچل کا ہو وینا پکا کر اتبار چھوڑے نہ ہے آئے موڑ کے ہی دھاڑ روس پمنا ہے تھا کم لیا مار چھوڑے کدی ہوئے تیری حیاتی ہوئے صدام حسین کدی ہوئے جیٹھ تمیمی صاحب یا ہار دی دھوپ جتھے ملنا سانگ لگ ونجنے کدی ہوئے جیٹھ یا ہار دی دھوپ جتھے ہی ملنا سنگ لگ ونجنے چھڑ دیونا وسطا تخت ہزارات بڑے عرصے جھنگ لگ ونجنے کدی اس دیاں تاج محلہ چانن کدی پکھیاں رنگ لگ ونجنے اے تا خبرائیں کہ انہاں رتی سماریں پھر سین جو ہیں ملان تے ڈنگ لگ ونجنے بہت شکریہ صحیح نہیں ہو کوئی نہیں اب آج جڑا صحیح گھٹدا جانا گول کیتی ہے زندگی نالے چھڑیا ہے گھر تیری خاطر کیتا کی نہیں توں جے کھٹیاں نال کو ہیندا وتیاں کدی کملیاں کیتی سی نہیں بندے پوچھ دین سمار ہن مکدا وینا ہے ونجے تیری سنگت پڑی نہیں تیرا بھرم رکھیندا ہے آنکھ چھڑیندا ہے مینوں تاپے صحت صحیح نہیں تو جھاٹا چیک ٹکا کے ویکھن دے جھاٹا چیک ٹکا کے ویکھن دے جھاٹا چیک ٹکا کے ویکھن دے تیرے موکھا جے دور ہو ونجنا ہے تیرے ٹر گیا سمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے دوئی کائی نائی ڈھول پھٹائیں آپے ایک فرق ضرور ہو ونجنا ہے دل پتھر دا نہیں ہے جو کچ ہویا تروٹ گیا تھا چور ہو ونجنا ہے
جناب محمد اشرف کاما صاحب دی فرمائش تے جو روت گھوکاں چ وسن دی چارے باہر اونج کدان وی سردی پئیے روت گھوکاں چ وسن دی چارے باہر اونج کدان وی سردی پئیے یار انہاں ویلیاں کان کلوکی بہوں روح سمار جھگڑ دی پئیے اور جی ضرور انہاں ویلیاں کان کلوکی بہوں روح سمار جھگڑ دی پئیے اور فی الحال گزارا ہے ممن خان سان دی بیڑی انجے مٹھی مٹھی تردی پئیے جو کدی 8ویں پیر دسی پمدا بس چون گزر دی پئیے جی حاجی رحمت اللہ کاما صاحب دا حکم جی بھائی جنہ نال رسائیاں کیتیاں نہیں انہاں نال ایک واری لڑیا یہ نواب امان اللہ صاحب دا حکم جو ساری عمر دی محنت سسی دی کر جھٹ دی نیند تباہ گئی وید زین جہائی ہون وس پئیاں کار خان تے غلط وسا گئی او اپنے جیندیاں سمر جفا دی ایک واری قبر نو ڈھا گئی جو ہر ریگستان دے ذرے تو شو دی پچھ دی کیچ دا را گئی دی آدھی کی گئی او جنہ نال رسائیاں کیتیاں نہیں انہاں نال ایک واری لڑیا گھت سمر نو ہول پہ اچھن چیتی میرا چان دروازیوں وڑیا میری سیکھ دے کیچ دے راٹھ بلچا جی میری سیکھ دے کیچ دے حاجی رحمت اللہ کاما سے میاندے میری سیکھ دے کیچ دے راٹھ بلوچا پر اٹھ نفرت دے کاڑیا لاکھ بار ملوٹی ہومن دے سنے جتیاں سیجتے چڑیا جی سہیں کیری آیاتی ہوئے بھائی ٹھیک ہے مار بھنسی جی فراز کاما صاحب دا کی حکم ٹوٹی سنگت دی تسبیح قیمتی من کے سہرا دی ریت تے جھن گئے اٹھے بدل فراق دے ہیکڑ دو کڑ ہانج بان کے آنکھ چون کان گئے تے اروار دیاں تا ویرانیاں کر گئے مال سمارن پرلی مان گئے جو ہون قبرائیں پھوٹ گئیاں لگ دیاں تو گستان بھی وکھرے بان گئے بھج دیو یائی سائیں گھڑے دے کول بنگسی کاما میرا نکیاں لادا بیلی پھرائے ایدہ میں حکم نہیں ٹال سکدا وطن وطن ہوندہ ہے اتھے بندہ نخرے نہیں کر سکدا جی بھج دیو یائی گھڑے دے کول گھڑے نوا دیئے لیکن میں تیزی نال گزرنے بھائی جان تھوڑے میرے نال زیر رہے گھڑے نوا دیئے کار جلدی عشق ابالا ہوندہ ہے لگیاں دی رکھ لیں لاج گھڑا سارے بلے آئے آندھی یہ کار جلدی سونی آئیے گھڑے دے کول بھائی جان بھج دی ہوئی تو ان لیٹ کر رہے ہیں مختار صاحب جامنے تا لگے ونجو کار جلدی عشق ابالا ہوندہ ہے لگیاں دی رکھ لیں لاج گھڑا اے میں نو یار ملا ٹھکرا چھوڑن میں پچھلے تخت تاج گھڑا سٹ گتیاں تانگاں پیکے گھر میں کئی نہیں کرنے راج گھڑا مہیوال دے عشق مر جاواں میری سمر ای آئے میں راج گھڑا سونیا دیئے مہیوال دے عشق مر جاواں میری سمر ای آئے میں راج گھڑا گھڑا دے کمزوراں میں تے دریا دا سفرے تیرے رنگ کے تائیں رچاں کمزوراں میں دریا دا سفرے تیرے رنگ کے تائیں رچاں میں کے تائیں بھمر عبور کراں داس کے تائیں لوڑ تو بچاں کمزوراں میں دریا دا سفرے تیرے رنگ کے تائیں رچاں میں کے تائیں بھمر عبور کراں داس کے تائیں لوڑ تو بچاں تو بھی اپنی تھار تے سچی سونی میں بھی اپنی تھار تے سچا جو کراں جتنی کوشش کھور ونجنا میں کچھ سوچ میں آخر کراں
جتنی کوشش کھر ونجنام کچھ سوچ میں آخر کچا گھڑا آندے کچھ سوچ میں آخر خان جی کچھ سوچ میں آخر کچا سونیا دیے جے تو کچا ہے تاں میرا عشق جو پکا ہے یہ تو کچا ہے تاں میرا عشق جو پکا ہے یہ تو کچا ہے تاں میرا عشق جو پکا ہے میں لازمی ونجنا پارے اے میری اصل نماز قضا نہ کر میرے نال ان چھڑ نروارے میری اصل نماز قضا نہ کر میرے نال ان چھڑ نروارے آندھیے تیتھے میں نہیں ٹھلنا آج تیتھے ماہیوال دا عشق سوارے جیند وار چھڑی وے سجنا تو تاں چڑھ دن توڑ پیارے جیند وار چھڑی وے سجنا تو تاں چڑھ دن توڑ پیار سونیا دیت گھڑا دے عشق گلہ میری دو ترے یاد رکھی گھڑا دے عشق ازل تو جان دا دشمن ہے ہر جا قربانیاں لیندا ہے اے جھٹ دے وچ منصور جہانو سولی تے چاڑ بکھائندا ہے عشق ازل تو جان دا دشمن ہے ہر جا قربانیاں لیندا ہے اے جھٹ دے وچ منصور جہانو سولی تے چاڑ وکھائندا ہے تے اتھے تخت ہزارے چھوڑنے پمدے نا اتھے تخت ہزارے چھوڑنے پمدے نا آ جنگ مجھیاں چروائندہ ہے پیری گھنگرو بن کے نچنا پمدہ ہے تا بلے شاہ صدوائندہ ہے پیری گھنگرو بن کے نچنا پمدہ ہے تا بلے شاہ صدوائندہ ہے تے سونیا دیئے جیڑے عشق دی تو گال کر رہے ہیں بے بلے شاہ تو پیری گھنگرو بن کے نچا چھوڑے اس مینوں لگ گئی ٹھوکر اس عشق دی گھڑیا ہون نہ سمجھا لاچار مینوں لگ گئی ٹھوکر اس عشق دی گھڑیا ہون نہ سمجھا لاچاراں تو میری لمبے نو لاش لڑا چھوڑی تیری وات بھی شکر گزارا مائی وال دے باج پہ نبدی ہے اس زندگی تو بیزارا او دے عشق سمر دے موت آوے میں مرن دے کان تیارا اور بڑی اوکھی منزل عشق دی ہے گھڑا دا اتھے سوچ کے قدم رکھیندا ہے ایک پیار ات لفظ وچھوڑا ہی ہوندہ ہی جیڑا خون جگر دا پیندا ہے تلوار دی دھار تے ٹوڑنا پمدا ہے اتھو تھڑکیاں تھڑک ونجیندہ ہے لگتا پکے تے ہوئن سمار دا چان تاں پتان تے توڑ چڑھیندہ ہے وہ آدھی نہیں اے عشق دیوانہ ہے ذات نہیں پوچھدا تے نا پکیاں دے محتاج ہے اندے پہلے اٹیاں سامیں وکنا پمدا ہے تاں دھیندہ ہے مصر دا تاجے اور سونی دے کے سسی نہ تھالے تو رول کے مر گئی اس قدر پہ کیتن راجے میں بھی اپنا کول نبھا چھوڑا تو پھر ماہیوال نو لاجے بہت شکریہ جی باقی مڑ سے مار سجا چچکانا صاحب بیڑی رب دی آستے ٹھیل ملا اللہ وارث سمرن جانئی کتھے ہاتھ تے تارو کپر بھوار کے فیدہ کے تھے نقصان ہی ساری عمر دا کھٹیا نالے منہ آج توڑ اپڑا احسان ہی ڈھلی عمر اچ پنیا رو دھو کے میرے نال اج او مہمان ہی جی بابا رسن کاما صاحب آف 167 مانیاں بھوجیاں جی میں سمارا میں تیرا دشمن نہیں میں نو لگدا جانتے آوان جیڈا ہی ہیں مجبور پابندیاں ویچ کوئی مار تران تے آوان جو حق بن دے مر گئیاں اودران دی